حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ دا نام سنے ہے نا؟ اے بابا صاحب دا جڑا پیارا روزہ بڑھیا نا، اے ایویں روزہ نہیں بڑھیا، روزے دے اوتے اعلی درجے دی محنت ہوئی ہے، کیونکہ آپ دے پیارے غلام نے، پیارے خلیفہ نے حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ، بابا صاحب دا جدوں وصال ہویا نا تے وصال تو بعد خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ نے بابا صاحب دا روزہ پاک بنوایا، تے کیویں بنوایا؟ ہر اٹ دے اوتے خواجہ نظام الدین اولیاء نے ختم قرآن کروایا۔ بابا صاحب نو اللہ رتبے اور مقام عطا فرمائے نے۔ خیر انہاں دے پیارے غلام اور پیارے خلیفہ حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ اے فرماندے بچپن دا عالم آ، میرا والد فوت ہو گیا، ماں نے میری تربیت کیتی، بڑی اچھے طریقے نال کیتی، حتیٰ کہ آپ فرماندے نے سا معاملے پیش آندے کہ ساڈے گھر دے اندر کھان پین نو کچھ نہیں ہوندا۔ جدوں میں آکھاں اما جی ہن کھانا ہے، ہن پینا ہے، اس ٹائم میری اماں آدھی آ کہ بیٹا آج ہم اللہ کے مہمان ہیں، آج اسی اللہ دے مہمان ہاں۔ مڑ خواجہ صاحب فرماندے ہیں میری ماں نے اتنی میری تربیت کر دیتی کہ اگر ساڑھے گھر دے اندر 28 چوانی آ جاوے آ، دو تراترے دیں لگاتار کھانا پکے آ، تے میں حسرت کردہ مجھے وہ کدہ دیں آسی جو میں ماں تو کھانا مقصد تے ماں اکسی آج اسی اللہ دے مہمان آ۔ اس ماں دا مقام کیوں ہویا؟ خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ فرماندے ہیں جدوں میری ماں دا وصال ہویا نا، میری ماں دنیا تو مزار بن گئی، قبر بن گئی، اگر میں نے کوئی مشکل پیش آوے آنا تو میں اپنی ماں دی قبر اتے حاضر ہو کے نا اللہ دی بارگاہ ناز دے اندر ماں دی قبر دا وسیلہ دے کے دعا منگدا ہوں، اللہ مہینے دے اندر میری مشکل حل فرما دیندا۔